لقمان وی اقبل بچی تیا بنی لا تشرک باللہ اللہ سنا دائی پذات کیوں دائی پصفاتو کیوں دائی پہ عبادتنو کے بلی صدار مجوڑوان اللہ جس رنگی پا اقبل ذات کی یو دے جو دغس اللہ اقبل پصفاتو کی یو دے دغس اللہ پا اقبل کارناموں کی یو دے دائی پا کار کی بلی صدار مجوڑوان او خبری بچیا جدا بناسی شدے شرکا ان الشرک لظلم عظیم شرک چدین دادے لوی ظلم دے ماند اللہ حق بلور کول دیتا شرک ہوئی شرک پسی دیم نمبر چکم گناہ دے مفتی کفایت اللہ دہلوی سیب لکھی علماء دیوبند یو مشہور عالم دے لوی مفتی زمان دے اوئی کی جرتان سوک تپوسو کی چر شرک نا پستا لوی جرم کم یو دے نوے چاگا جرم بدعات دے اور بدعت سکتا ہوئی اس کو بدعت پیچان پکار دے غالباً دشپگن صدی عالم دے چالاما عماد الدین حافظ ابن کثیر دے آج سورہ احقاف تفسیر کی لکھی اما اہل السنت والجماعت فیقولون فی کل قول وفعل لم يفعله الصحابہ فهو بدعۃ تمام اہل سنت والجماعت پدی خبری بانے متفق دی ہر قول و فعل ہر وینا ہر کردار چھ پیغمبر صاحب نی کری دائی صحابہ کرام نی کری اور تید دین پنیت بانے کہنو دیتا بدعت ہوئی اور بیادا بدعت خبر سشے دے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی سمر خستہ خواندوری خبری دی نبی علیہ السلام فرمائی وَآصَلْ هَدِيِ هَدْيُ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم خستق طریقہ پا دنیا کی طریقہ دا محمد صاحب دا او دا پیغمبر دا طریقی خلاف چکم شید آغا بیدت دے او دا بیدت سنگلوی جرم دے شر الامور محدثاتها بدترین کار آغا دے چی دین کی سوچور کی او دین نئے گنی او کار خیر ورطوئی یا وی لا غور سروار دخل نقال نقل کم درتا اور تعلیم الاسلام کی آواز نے اردو کی ملاوی اور مفتی ہند دائی زمانی دا علماء دیوبند متفق علیہ مفتی دے آیا مفتی ہند نچاہتا پوسو کچھ داغی سنمونی خونا تو خیا چھ بیدت سنگا شیرے آوی لکن میلاد مناو دا بیدت دے میلاد مناول آئی لکل لکنا دا بیدت دے یا لکہ یو سڑے یو دے کی مڑے اوشی اولا رز دے مرد دے مرد کور والا مڑی کور والا دیکھونا پخی دا بیدت دے اور دین آباد جمیش بھی لکا اولا دیما دیما اتر اتم پوری تفسیر سرد میش بھی بخول دا بیدت دے بیاسل خرمہ کول دا بیدتے کلیز کول دا بیدتے دائی نکل دی منگزان تو دیوبندیان ہوئی او چکل دا بیداتو خبر رائش بھی دا خیر دے بیا خبر پچھنوں کی چنا چو لیکن لحاظہ کی رائش فضل باقی بقو دیر خواندورو حضرت عبداللہ ابن عمر مسئلہ بیانولا چی حجر اسود خلول پکار یو سڑے ہو آدھ یمن نراغلو آگے آرائے تا مالدہ خبر رہا کہ کچھر ازدحام ہوئی اور یا دیر گڑی نصب سکما ابن عمر سے بولتوی اجال آرائے تا فی الیمن تارے تا مرائے تا دیکھو یمن کی کیدا گچ مرچ بھی یمن کی کیدا ذات پیغمبر خبر کو متینہ منی ماشاءاللہ سمر عاشقانو پیغمبر صلی اللہ علیہ وسلم دا سنت